اسی انہاں نوں حکومت عطا کر دینے آ زمین تے، اقاموا الصلاۃ وآتوا الزکاۃ، اور نماز اور زکات دا قانون نافذ کر دینے، وَأَمَرُوا بِالْمَعْرُوفِ وَنَهَوْا عَنِ الْمُنكَرِ، اور چنگے کماں دا حکم دیندے نے، برے کماں تو روک دینے، وَلِلَّهِ عَاقِبَةُ الْأُمُورِ، اور اللہ دے ہی واسطے نے سارے معاملات۔ واجب الاحترام سامعین محترم، اللہ الرحمن دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام جناب حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے، صاحبو اور عزیز ساتھیو، ملکی معاملات دے اندر اور حالات حاضرہ دے مطابق اج دے اس خطبہ جمعہ دے اندر میں انشاءاللہ العزیز قرآن و حدیث دی روشنی اندر بیان کرنا چاہاں گا کہ ساڈا حکمران کیسا ہونا چاہیے، اور اسی اگر حکومت سازی دے اندر اپنا انتخاب کرنا ہے، کسے نو اپنا سربراہ منتخب کرنا ہے، ملکی لیول تے یا اپنے حلقے دے لیول تے، تو کن خوبیاں دا او حامل ہونا چاہیے، اس دے اندر کیڑیاں خوبیاں ہون، کیڑیاں صفتاں موجود ہون کہ اسی انتخاب کرتے وقت، اس نو اپنا نمائندہ چندے وقت، اسی انہوں اپنا سردار، اپنا حکمران، اپنا لیڈر، یا جو بھی لفظ کہہ لو، اپنا ایم پی اے، ایم این اے، اسی او دا انتخاب کرنا ہے تے کی او دے اندر ویکھ کے کرنا ہے۔ اور میں انشاءاللہ العزیز پوری دیانتداری نال، طرفداری نال نہیں، قرآن و حدیث دی روشنی اندر بیان کراں گا، کیونکہ اے موقع محل ہے، اور ہر معاملے دے اندر خطیب، مبلغ، امام دی اے ڈیوٹی ہے، بلکہ او دے کول اے منصب امانت ہے۔ اس امانت دا حق ادو ہی ادا ہوئے گا کہ جدو اپنی قوم دی، اپنے سامعین دی ہر معاملے دے اندر قرآن و حدیث دے مطابق رہنمائی کرے گا۔ تو آئیے اللہ دے پاک نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا، کلکم رائن و کلکم مسئول عن رعیتہ، تواڈے وچوں ہر بندہ حاکم ہے،
اور او دے کولوں او دی حاکمیت دے بارے سوال کیتا جائے گا۔ جس معاملے دا اللہ نے مینوں اختیار دیتا ہے، اس معاملے نو اگر میں سستی یا کمزوری دا مظاہرہ کراں، بددیانتی دا مظاہرہ کراں، او دا مینوں اللہ دے حضور جواب دینا پئے گا۔ اور جس چیز دا اللہ نے تانوں اختیار دیتا ہے، اگر اس دا غلط استعمال کرو گے تو قیامت دے دن اس دا جواب دینا پئے گا۔ تو آئیے اسی اپنے ووٹ والا اختیار استعمال کرنا ہے تے کیڑیاں خوبیاں ویکھ کے کرنا ہے۔ میرے بھائیو، میرے بزرگوں، آئیے ملک پاکستان دے آئین دے مطابق اور قرآن و حدیث دی روشنی دے مطابق، پہلے تو میں بات کرنا ملک پاکستان دے آئین دی 1973 دی روشنی دے اندر ملک پاکستان دا آئین یہ ہے کہ ملک پاکستان دا جیڑا وزیر اعظم ہوئے گا او اسمبلی دا مسلمان رکن ہوئے گا، اور آرٹیکل 42 دے مطابق صدر مملکت او بھی مسلمان ہونا اس دا ضروری ہے، اور آرٹیکل 260 دے مطابق کہ او شخص مسلمان کون ہے، او دی اگوں وضاحت کیتی ہے کہ او عقیدہ توحید تے پختہ ہوئے، عقیدہ توحید والا ہوئے، اور دوسرا بات کہ ختم نبوت تے او دا مکمل ایمان ہوئے، اور غیر مشروط ایمان رکھن والا ہوئے، کسے قسم دی شرط نہ ہوئے کہ اگر انج ہوئے تے میں تاں توحید ماننا، اگر اس طرح ہوئے تے میں تاں نبی پاک دی نبوت ماننا، بالکل غیر مشروط طور تے اللہ دی توحید تے نبی پاک دی ختم نبوت تے ایمان رکھن والا ہوئے، اور نبی پاک تو علاوہ نہ وہ کسے نو مذہبی پیغمبر منے نہ کسی نو نبی منے، کسی طور تے بھی ایسے شخص دے اتے کسی طرح دا بھی ایمان نہ رکھے جیڑا نبوت دا دعویٰ یا نبوت دے معاملے دے اندر اپنے آپ نو حصہ دار ٹھہرائے۔ آئین پاکستان آندا ہے کہ اس نو اپنا ملک پاکستان دا وزیر اعظم تے صدر ہوئے گا، اور آرٹیکل 62 دے مطابق ایسا شخص اچھے کردار دا حامل ہوئے، اچھے بولو یار، اچھا کردار کی نہ لٹدا ہوئے تے نہ چور دا ساتھی ہوئے، نہ آپ لٹن والا ہوئے نہ چوراں دا سفارچی ہوئے، نہ آپ لٹن والا ہوئے نہ ڈاکواں دا پشت پناہ ہوئے، نہ آپ شرابی ہوئے نہ او دے ڈیرے تے شراب چلے، نہ او آپ ظالم ہوئے تے نہ کسی نو ظلم کرن دوے۔ اے ملک پاکستان دا قانون ہے کہ ایسا رکن اسمبلی ایسا ہوئے جڑا اچھے کردار دا حامل ہوئے، اور لوگاں دا او دے اتے بھرپور اعتماد ہوئے تے اسلام دے معاملات تو انحراف کرنے والا نہ ہوئے۔ اسلام دے معاملات کی نماز، روزہ، حج، زکوٰۃ انہاں دی ادائیگی کرنے والا ہوئے۔ ملک پاکستان دا قانون بھی کی کہندا ہے کہ تسی ممبر انہوں بنانا، ایم پی ایم این اے انہوں منتخب کرنا ہے جیڑا نمازی ہوئے، جیڑا روزے دار ہوئے، جیڑا زکوٰۃ دین والا ہوئے، حج کرنے والا ہوئے، شرابی نہ ہوئے، بدکار نہ ہوئے، لٹیرا نہ ہوئے، بدماش نہ ہوئے، بدماشاں دا پشت پناہ نہ ہوئے، چوراں دا پشت پناہ نہ ہوئے، ایسا اپنا ممبر منتخب کرنا ہے۔ اور آئیے قرآن کی کہہ رہے ہے، ذرا دھیان دے نال اج دے خطبہ جمعہ نو سماعت کرنا، ہو سکتا ہے کہ میرے واسطے، تواڈے واسطے اور ملک پاکستان واسطے
بہتری دا سبب بن جائے۔ آئیے اللہ دا قرآن کہہ رہا ہے، اللہ فرماندے نے ان اللہ یامرکم ان تؤدوا الامانات الی اہلھا وَإِذَا حَكَمْتُمْ بَيْنَ النَّاسِ أَن تَحْكُمُوا بِالْعَدْلِ إِنَّ اللَّهَ نِعِمَّا يَعِظُكُمْ بِهِ إِنَّ اللَّهَ كَانَ سَمِيعًا بَصِيرًا۔ میری تو آٹی ذمہ داری بیان ہو رہی ہے۔ اللہ فرماندے نے ان اللہ یامرکم ان تؤدوا الامانات الی اہلھا، بے شک اللہ رب العالمین توانوں حکم دیندے نے، اللہ توانوں اس بات دا پابند کر رہے نے کہ امانتاں والیاں دے حوالے کر دیو، امانتاں والیاں دے حوالے کرنیاں نے۔ ووٹ دا انتخاب تو اڈے کل امانت ہے، اے امانت دا استعمال کرنا ہے۔ فرمایا کنہ دے واسطے استعمال کرنا ہے، اے اپنیاں امانتاں والیاں دے حوالے کرنیاں نے، تے کس طرح کس انداز نل کرنیاں نے۔ فرمایا وَإِذَا حَكَمْتُمْ بَيْنَ النَّاسِ أَن تَحْكُمُوا بِالْعَدْلِ، جدوں میں تسے لوگاں دے درمیان فیصلہ کرنا تے عدل و انصاف دے نال کرنا ہے، تسے فیصلہ عدل و انصاف دے نال کرنا ہے، اپنیاں برادریاں نو نہیں ویکھنا، اپنے تعلقات نو نہیں ویکھنا، جناب اے بندہ میری برادری دا اے دے نال میرے تعلق اچھے نے، جناب اے دے کولوں میں کل نو کوئی کم نہیں لواں گا۔ فرمایا نا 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 وَإِذَا حَكَمْتُمْ بَيْنَ النَّاسِ أَن تَحْكُمُوا بِالْعَدْلِ، فرمایا کہ تسی عدل و انصاف دے درمیان لوگاں دے نال چلنا ہے، عدل و انصاف تساں کرنا ہے، اگوں جدا انتخاب کر رہے ہو وہ بھی عدل و انصاف کرنے والا منتخب کرنا ہے۔ کل نو چور ڈاکو اے نعرے مناسب نہیں ہون گے، اپنا انتخاب کرن لگیاں انصاف والا انتخاب کرنا ہے۔ اور پھر اللہ رب العالمین فرماندے نے یا ایھا الذین آمنوا اطیعوا اللہ واطیعوا الرسول، اے لوگو جڑے ایمان لے آئے ہو اللہ تے اس دے رسول دی اطاعت تے فرما برداری کرنی ہے۔ ان اگلے الفاظ سے غور کرنا، توجہ کرنا، فرمایا وَأُولِي الْأَمْرِ مِنْكُمْ، جڑے تواڈے امیر بن جان، امام بن جان، جڑے تواڈے حکمران بن جان، جڑے تواڈے قائد تے لیڈر نے، انہاں دی بھی فرما برداری کرنی ہے، انہاں دی بھی اطاعت کرنی ہے۔ اولی الامر تو مراد امام ہے، امام اس نو کیا جاندا ہے جڑا قرآن دے بارے بھی علم رکھن والا ہوئے، حدیث دے بارے بھی علم رکھن والا ہوئے، اور عدل و انصاف کرنے والا ہوئے، انہوں امام کیا جاندا ہے۔ اللہ فرماندے نے ایسے حکمراناں دے فرما برداری تے اطاعت کرنی ہے۔ وَإِن تَنَازَعْتُمْ فِي شَيْءٍ فَرُدُّوهُ إِلَى اللَّهِ وَالرَّسُولِ، اگر تہاڈا اپنے امام، اپنے حکمران، اپنے قائد لیڈر دے نال کسے بات دے اتے اختلاف ہو جائے، پھر تسی قرآن و حدیث تو اللہ دے احکامات تو او دے رسول دے احکامات تو رہنمائی لینی ہے۔ اللہ دا قرآن کی کہندا ہے، اللہ دے پاک رسول نے کی رہنمائی فرمائی ہے، پھر او دے مطابق تسی چلنا ہے۔ اماماں دے حکمراناں دے غلط فیصلیاں دے اتے انہاں دا ساتھ نہیں دینا، زیادتی والے معاملے دے اندر انہاں دا ساتھ نہیں دینا۔ اے
اللہ رب العالمین نے منوں تے تانوں حکم فرمایا میرے بھائیو قرآن پاک دی اس بات تو سمجھ کے آئے عدل و انصاف والا بندہ نمازی بندہ پرہیزگار بندہ او دا انتخاب کرنا پارٹی نو نہیں دیکھنا اپنے ذاتی معاملات نو نہیں دیکھنا جناب علی اپنی برادریاں نو نہیں دیکھنا اوور آل اللہ رب العالمین نے جیڑا حکم دیتا ہے بحیثیت مسلمان بحیثیت مومن ساڈے تے اے فرض بندا ہے اسی اللہ دے ان احکامات دی پابندی کر لئیے اور اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے کلکم رائن و کلکم مسئول عن رعیتہ فرمایا لوگو تواڈے وچوں ہر بندہ حاکم ہے اور تواڈے وچوں ہر بندہ با اختیار ہے او دے کولوں او دے اختیار دے بارے سوال کیتا جائے گا جنہ منوں اختیار ہے او دے بارے میرے کولوں سوال کیتا جائے گا جنہ تانوں اختیار ہے تواڈے کولوں او دے بارے سوال کیتا جائے گا میرے بھائیو یہ معمولی بات نہیں جے اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے کہ جن بندے نو کوئی اختیار دے دیتا گیا اگر جڑے بندے دے کول کوئی حکومت دیتے گئے کسے بندے نو کوئی سرداری دے دیتے گئے گھر دی سرداری دے دیتے گئے قبیلے دی سرداری دے دیتے گئے کسے یونین دی سرداری دے دیتے گئے کسے حلقے دی سرداری دے دیتے گئے کسے شہر دی سرداری دے دیتے گئے کسے صوبے دی سرداری دے دیتے گئے کسے ملک دی سرداری دے دیتے گئے اگر اس بندے نے او دے اندر ان معاملات دے اندر کمزوری کیتے جان بوجھ کے کوتاہی کیتے فرمایا انہوں موت آئے گی اس حال دے اندر موت آئے گی کہ او امانت دے اندر خیانت بدیانت خیانت والا ہو کے تے مرے گا اور جیڑا بندہ امانت دار نہیں جیڑے بندے دے موت ایمانداری تے نہیں آئے گے بدیانتی تے آئے گے خیانت تے آئے گے او دے بارے اللہ دے پاک نبی فرماندے نے فرمایا جیڑے بندے دے اندر امانت داری نہیں فرمایا لا امان لہو ملا امان فرمایا جیڑے بندے دے اندر بندے دے اندر امانت داری نہیں اس بندے دا کوئی ایمان نہیں تے جیڑے بندے دا ایمان ہی کوئی نہیں اللہ نو دی پرواہ بھی کوئی نہیں میرے بھائیو ایتھے اے نہیں کہ حکمران دی بات ہے اے دے اندر سوال پیدا ہوندا ہے کہ آئے حدیثاں کیا اے باتاں حکمران واسطے نے نا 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 میرے بھائیا میرے واسطے بھی نے جتھے اللہ نے جس حد تک میری ذمہ داری لائے میرے کولوں سوال کیتا جائے گا جتھے تہاڈی ذمہ داری تہاڈے کولوں دے بارے سوال کیتا جائے گا میرے کولوں سوال کیتا جائے گا میریاں ذمہ داریاں دے مطابق تہاڈے کولوں تہاڈیاں ذمہ داریاں ڈیوٹیاں دے مطابق سوال کیتا جائے گا اگر باپ تے او دے کولوں او دی اولاد دے بارے سوال کیتا جائے گا اگر بیوی تے او دے کولوں دے شوہر دے حقوق دا سوال کیتا جائے گا اسی طرح اگر کوئی سردار تے او دے کولوں او دے قبیلے دے بارے سوال کیتا جائے گا آج دے موجودہ دور دے مطابق میں توضیح کر دیوا میں بات آسانی نال تانوں سمجھا دیوا اگر کوئی ایم پی اے تے او دے کولوں دے علاقے دے بارے سوال کیتا جائے گا اگر کوئی ایم این اے تے او دے کولوں دے علاقے دے بارے سوال کیتا جائے گا وزیر اعلیٰ تے او دے کولوں دے صوبے دے بارے سوال کیتا جائے گا وزیر اعظم تے ملک دے بارے سوال کیتا جائے گا اور فرمایا کہ سوال کیتا جائے گا اس دن تو کولو ڈر جاؤ اللہ دے کولو ڈر جاؤ اللہ دی قسم اللہ دے پاک نبی نے اپنے صحابہ دیاں ایسیاں تربیتاں فرما دیتیاں میرے پاک نبی دے او صحابے جنہاں نو اللہ دے پاک نبی نے کئی بار جنت دیاں بشارتاں دیتیاں فرمایا ابو بکرین فی الجنہ ابو بکرین فی الجنہ ابو بکر
بکرین فی الجنہ، کدھر میرے پاک نبی فرماندے نے سی حوض کوثر تے اسی طرح کٹھے ہوواں گے، کدی فرمایا کہ جنت دے اندر اسی طرح کٹھے داخل ہو رہے ہوواں گے۔ انی عظمت تے اتنا مقام حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دا، لیکن فرمایا کر دے کاش میں ایک بکری دا وال ہوندا، میں ایک بکری دا وال ہوندا، بکری مر جاندی ہے تے او دا معاملہ ختم ہو جاندا ہے، حساب و کتاب دا معاملہ ختم ہو جاندا ہے۔ کاش میں بکری دا ایک وال ہوندا، اس دنیا تو فوت ہوندا تے مینوں اللہ دے کھڑے ہو کے حساب و کتاب نہ دینا پیندا۔ آ ویکھ لے جنہاں دیاں تربیتاں اللہ دے نبی نے فرمایا نے، اور حضرت عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ کیسی عظمت تے کیسی شان ہے، فرمایا عمر فی الجنہ، لوگو عمر جنتی ہے۔ اللہ دے نبی فرماندے نے لوگو میرے تو بعد کوئی اگر نبی ہونا ہوندا عمر نبی بن کے آوندا، لیکن لا نبی آبادی میرے بعد کوئی نبی نہیں آئے گا۔ کون عمر ہے؟ فرمایا کہ عمر او عمر جڑے راہ تو لنگ جاندا ہے شیطان راہ چھڈ جاندا ہے، اتنی عظمت اتنا شان ہے۔ عمر کون عمر ہے؟ رائے زمین تے دیندا ہے، اللہ قرآن بنا کے نازل فرما دیندے نے۔ تو حضرت عمر فرمایا کر دے کاش میں ایک فاختہ ہوندا، کاش میں ایک چڑیا جیسی ہوندا کہ چڑیا مر جائے تے معاملہ ختم ہو گیا، میں کل قیامت والے دن اپنے رب دے حضور کھڑا ہو کے اپنی زندگی دا حساب کتاب میرے کولوں نہ ہوندا۔ خدا دی قسم ایسے عظیم حکمران گزرے نے، اور اللہ رب العالمین فرما رہے ہیں وَلِمَنْ خَافَ مَقَامَ رَبِّهِ جَنَّتَانِ، جڑے بندے میرے اگے کھڑے ہون تو ڈر گئے انہاں دے واسطے میں دو جنتاں تیار کر رکھیاں نے۔ آ لوگ نہیں جنہاں اللہ دے کولوں ڈر کے حکومتاں کیتیاں، اے او لوگ نہیں جنہاں نے اللہ دے کولوں ڈر کے اپنے اختیارات دا استعمال فرمایا، اے او لوگ نہیں جنہاں نے اللہ دے کولوں ڈر کے زمین دے اتے اپنی زندگی گزارے۔ آؤ نا ہن اللہ رب العالمین نے اے بات جیڑی میں تواڈے سامنے قرآن دے وچوں سمجھائی ہے، میری تواڈی ڈیوٹی کی ہے، میری تواڈی ذمہ داری کی ہے کہ اسی انتخاب کردے وقت امانت دے نال، اور امانت کیسی؟ عادل انصاف پسند اور نمازی پرہیزگار، قرآن دا علم رکھن والا، حدیث دا علم رکھن والا، مساجد نال پیار کرن والا، مساجد نال محبت کرن والا، مساجد دے اندر آن والا بندہ او دا انتخاب کرنا ہے، دجیاں دا انتخاب دے لاگے نہ جائے او دے کل قیامت والے دن جواب دینا پڑے گا۔ اور آئیے اللہ فرما رہے ہیں، اللہ فرما دینے الذین اما الذین مکناہم فی الارض، فرمایا وہ لوگ جنہاں نو اسی پھر کوئی اختیار دے دئیے، کسے علاقے دا اختیار دے دئیے، کسے بسے دا اختیار دے دئیے، کسے یونٹ دا اختیار دے دئیے، کسے حلقے دا اختیار دے دئیے، فرمایا انہوں کی چاہیے دا اقام الصلاۃ، انہوں چاہیے دا نماز پڑھے، نماز بولو نماز۔ تے تواڈے جڑے لیڈر نے، تواڈے ایم پی اے، تواڈے ایم این اے، آن ساڈی روٹین پتہ کہ نہیں یار دین والا بندہ کھلو گیا کوئی یار انہیں ہونا تے کوئی نہیں ووٹ ضائع کرنا نہ، اپنا ضمیر نہ ضائع کر، او ووٹاں دی گنتی نہ ویکھ، رب نے اعمال دی گنتی نہیں ویکھنی کہ کنے عمل کر گئے ہیں، کل قیامت والے دن ترازو لگنا ہے، کی لگنا ہے؟ گنتی تے دنیا تے ہونی ہے، تیرے ووٹ دا ترازو لگنا ہے، وزن اوتھے ہونا ہے، کیڑے پلڑے چ پایا سی، کسے نمازی نو دتا صحیح یا شرابی نو دتا صحیح، کسے پرہیزگار نو دتا صحیح یا بدماش نو دتا صحیح، ناراض سے نہیں ہو رہا ہے بھائی، میں کسی نے ہٹ نہیں کر رہا، واضح
سیدھی اوپن کہہ رہا کیونکہ میرے کو ممبر امانت ہے اور تھوڑی اصلاح کرنا میرے تے فرض ہے. اے اللہ نے میری ڈیوٹی لگائی ہے. اگر میں دے اندر خیانت کرانگا کل قیامت والے دن جواب دے ہوا گا. اللہ فرماندے نے جنوں اسی اختیار دے دئیے انہوں کی چاہیے اقام الصلاۃ نماز نو پڑھے تے نماز دا قانون میں لاگو کر دوے. نماز خود بھی پڑھے تے لوکاں نوں بھی بولو لوکاں نوں بھی حکم دوے. فرمایا وآتوا الزکاۃ زکات ادا کرنے والا بھی ہوئے. اگر اللہ نے مال دیتا ہے تے زکات دی وصولی کرنے والا بھی ہوئے. وَأَمَرُوا بِالْمَعْرُوفِ فرمایا چنگے کماں دا حکم کرنے والا ہوئے برے کماں تو روکن والا ہوئے. وَنَهَوْا عَنِ الْمُنْكَرِ فرمایا برے کماں نو خود بھی ناپسند کرے تے لوکاں نو بھی او تو روکے. وَلِلَّهِ عَاقِبَةُ الْأُمُورِ جدو دے اندر حکمران دے اندر اے خوبیاں آ جان گیاں پھر پریشانیاں مک جان گیاں. ذاتی پریشانیاں بھی مک جان گیاں. حکومت دے ڈاواں ڈول ہوندیاں بھی پریشانیاں لیندیاں ضرورتاں کوئی نہیں. کسے دے حملیاں دیاں بھی ضرورتاں کوئی نہیں. کسے دے کولو خوف کھان دیاں ضرورتاں کوئی نہیں. کسے کولو ڈرن دیاں ضرورتاں کوئی نہیں. فرمایا ایک کم جدوں حکمران کرن لگ پین گے اللہ پاک انہاں دے کم انہاں واسطے آسان کر دیں گے. ملک دے اندر برکتاں آ جان گیاں. ملک دے اندر کاروبار آ جائے گا. نوجوان بے روزگار نہیں ہوئے گا. وڈیرے دعا تو ترس کے نہیں مرن گے. یتیم بھوکے پیاسے نہیں رہن گے. کوئی اپنی چھت تو بغیر گزارا کرنے والا نہیں ہوئے گا. صرف حکمران ایسے انداز نو اپنا لیں آؤ نا اللہ دے پاک نبی صلی اللہ علیہ وسلم تے نازل ہونے والا قرآن اور اس دی تفسیر میں آپ دے سیرت تو نبی دے صحابہ دی سیرت تو توانوں ساگا کر دے تاکہ مسئلہ صحیح طرح سمجھ آ جائے. اللہ فرمان دے نے الذین امکناہم فی الارض اقاموا الصلاۃ جنوں اسی زمین دے اتے اختیار دے دئیے کسے زمین دے ٹکڑے دے اتے دی تفسیر تو سی کر دے وضاحت کر دیواں اپنے انداز نال تانوں سمجھا دیواں. کسے بستی دا کسے علاقے دا کسے حلقے دا کسے یونین دا کسے ضلع دا کسے شہر دا کسے صوبے دا حکمران بن جائے تے کی کرے نماز پڑھے نمازاں دا حکم دوے. میرے پاک نبی نے اے حکم من کے دکھا دیتا. پاک نبی ہجرت کر کے مدینہ پاک دے اندر ٹر گیا. ہجرت کر کے صحابہ گیا میں کاروبار بھی چھڑیا گھر بار بھی چھڑے میں تے میرے نبی جدو مدینے دے اندر گیا سب تو پہلے آپ نے مسجد نبوی دی بنیاد رکھ دیتے. نماز دا نظام قائم کرنے واسطے نماز دی ادائیگی واسطے سب تو پہلے مسجد دی بنیاد کی کیتا ہجرت کر کے گئے نے. گھر دی بھی ضرورت ہے کاروبار بھی ضرورت نے. آپ نے اپنے گھراں دا نہیں سوچیا کاروبار دا نہیں سوچیا بھائی کاروبار مضبوط کر لئیے پیسہ آئے گا پھر جنویں دی سونی مسجد بنا لواں گے. نا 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 کچی مٹی دی مسجد بنا دیتی تے کھجوراں دے پتیاں دی چھت پا دیتی. مسجد بنائی خدا دی قسم مسجد نبوی. اللہ سانو سارے انو لے جائے اللہ سارے انو لے جائے. اللہ جڑا آمین نہیں آندا انہوں اگلے سال لے جا. جڑا آمین کہتا انہوں اس رمضان چ لے جا. ایویں دی مسجد بارش پیندی چھت چو جاندی نبی پاک سجدہ کر دے اللہ اکبر مٹی لگ جاندی لیکن بنائی پھر کی یہ سب تو پہلے مسجد نماز. حکومت مدینے دے اندر جا کے قائم ہوئی نا نبی پاک دی
حکومت نو سب نے تسلیم کیتا، آپ نے نماز دے واسطے مسجد نبوی بنا دیتے، اور صحابہ اکرام رضوان اللہ علیہم اجمعین فرماندے نے کہ جیڑا بندہ جماعت تو پیچھے رہ جاندا، صحابہ سمجھدے شاید اے منافق ہو گیا ہے۔ نماز ایسا عظیم عمل ہے، بندہ مسلمان ہوندا ہے، کلمہ توحید پڑھدا ہے تے نماز سب تو مسلمان ہون تو بعد سب تو پہلا عمل نماز ہے۔ قبر اندر جانا تے سوال نماز ہے، میدان محشر دے اندر جانا تے سوال۔ فرمایا کہ جنوں اسی حکومت دے دئیو نماز پڑھے، جدو نماز پڑھے گا اللہ فرماندے نے کہ پھر اسی للہ وللہ عاقبۃ الامور، پھر ملک دے معاملے اندر پریشان ہون دیاں ضرورتاں پھر اللہ جانے تے او دے معاملات جانن۔ اور جدو نبی پاک نے ایسا نظام پیش کر دیتا، میرے پاک نبی دے صحابہ دے اللہ نے کنی عظمت رکھ دیتے ہیں۔ حضرت حشام بن عمر رضی اللہ تعالی عنہ، دھیان نال سنے جے واقعہ خدا دی قسم ہے، بڑا دل اٹھارن والا جے۔ حضرت حشام بن عمر چل پے، ایک سواری للے ڈاچی دے اتے سوار ہو گیا تے دراڈا سفر یمن دا اختیار کر لیا۔ چل دیاں یمن دے گورنر ہاؤس دے کول پہنچے، ایک بندہ نال ہے تے جدو گورنر ہاؤس دے دروازے تے رکے نا تے جڑے گورنر ہاؤس دے دربان نے پہرے دار نے وہ آندے نے جناب کدھر آئے ہو؟ حضرت شاہ فرماندے نے گورنر نو ملنا چاہنے ہیں۔ آندے نے گورنر نو ملنا چاہتے ہوئے اپنے کپڑے ویکھو، تواڈے کول چج دی سواری نہیں، اونٹنی تے تسی سوار ہو کے آئے ہو، دوسرا تواڈے کول جوڑا نہیں۔ سفر کر کے نا پسینے دے نال، عرب دی پھر گرمی، پسینے دے نال کپڑے بھی خراب ہوئے، داغ و داغ ہوئے، کچھ کٹا مٹی سفر دا، اس حالت چ ویکھے تے آندے نے نہیں گورنر نو تسی ملنا چاہندے ہو، اے گورنر نو ملن والا تہاڈا ویس ہے؟ آندا تکرار نہ کر، اپنے گورنر نو آخ مدینے چو دو بندے آئے میں تے تینوں ملنا چاہندے میں۔ جدو پیغام جاندا ہے مدینے چو اس طرح آدمی آئے میں تو انو ملنا چاہندے نے، جدو اونے مدینے دا نا ہی سنیا او دے اتے روب تاری ہو جاندا ہے۔ حکومت مدینے دی کیسی حکومت جدی بنیاد رکھی گئی، سب تو پہلے ہوتے مسجد نبوی بنائی گئی، مسجد دی تعمیر تے نماز دا قانون نافذ کیتا گیا۔ اللہ نے دروب پیدا کر دیتا ہے، فرماندے نے کہ جاؤ جا کے کہہ دو، جدو پیغام بھیجیا روب تاری ہو گیا، گورنر دے آندا جلدی نال بلاؤ۔ حضرت حشام بن عمر رضی اللہ تعالی عنہ ان سواری تے سوار ہو کے گورنر ہاؤس دے اندر داخل ہون لگے، اے کہن لگے کہ انج جانا، آندے نے اے سواڈے گورنر ہاؤس دی شان دے خلاف ہے، سواری ایتھے بنو تے تاں جاؤ، آندے نے جانا تے سواری تے جانا ہے، آندے کپڑے بدل لو، آندے نے انہاں کپڑیاں تے جانا ہے جنہاں کپڑیاں تے اسی اپنے رب کبریا دے اگے کھڑے ہونے آ، انہاں کپڑیاں دے نال ہی دے کول جانا ہے۔ آندے جاؤ جی، کی کرو؟ جاؤ جی جاؤ جی، ساڈے جاندے نے ایئرپورٹ دی اندر پہلے تلاشی دیو جی، کپڑے اتار کے تلاشی دیو جی۔ اے ذلیل رسوا کیوں ہوندے نے؟ انہاں رب دے قانون نال بغاوت کیتی، ملک پاکستان دے آئین نال بغاوت کیتی، اور ملک پاکستان دیاں نظریات ایدے نال بغاوت کیتی۔ ملک پاکستان کا مطلب کیا؟ لا الہ الا اللہ۔ جدو لا الہ الا اللہ دی بغاوت کیتی، آرڈر پچھو ہون گے، آرڈر ادھروں ہون گے، سجیوں کھبے ہون گے، انہاں دے اتے کپ کپی تاری ہو جاندی ہے۔ او خدا دی قسم آؤ انتخاب کرو، کسی ایک ہی نیک بندے دا پوری اسمبلی چ انتخاب کر دیو، انشاءاللہ پتے لگ جان گے۔
دعا کرو اللہ ساڈے علامہ ابتسام نو کامیاب کر دے۔ میرے بھائیو، حضرت حشام اندنے انجی جانا ہے، اندنے چلے جو جناب۔ حضرت حشام جی دو گورنر ہاؤس چ داخل ہوئے، جڑا گورنر ہاؤس دے پارا کے حضرت حشام فرمان نے سوچیا کہ دب کے نہیں جانا، ایسا عمل کریے کہ جیڑا انہاں تے روب آ جائے۔ بندے کلے ہی اندر گیا، حشام بن عمر نال ایک خادم ہے تے اپنی سواری او دی پارک چ کھلی چھڈ دیتی۔ لے بھائی تو چرچو کہ بابا کہا لگائی جدو گیا نا او دے روم دے اندر او دی پارلیمنٹ چ ویکھیا گدا بڑا شاندار وچھے ہے، تلوار کڈی او دی نوک دے نال انج توڑ تک۔ گورنر یمن دا اس وقت دی سپر پاور کیسر و کسرا، یورپ دی پوری حکمرانی، پورے یورپ ملک دے حکومت اور پھر کچھ عرب دے علاقے بھی انہاں دے کول۔ اینا گورنراں دے کول جان دا ول سیکھنا ہی تے میرے نبی دے صحابہ کو سیکھنا ہے، پر اے غیرت، اے جرت، اے ہمت ادو آئے گی جدو قرآن دے دسے ہوئے قانون دے مطابق اپنا حکومت چلان والا بن جائے گا۔ چیر دے جا رہے نے، گورنر پیا سامنے ویندا ہے، پر جرت جا کے نا تے سلام نہیں کیتا۔ ساڈے تے جاندے ہی پیری پی جاندے نے، سلام نہیں کیتا کیونکہ کافر نو سلام جو پہل تے جا کے بہ کے جاندے پتہ کی پوچھ او گورنر لباس کیوں کالا پایا جی ہیں؟ اے تیرے پردے بھی کالے نے، کیوں کالے لٹکائے نہیں؟ آندا ساڈے کولو مسلماناں نے کچھ علاقہ کھولیا ہے، جنی دیر تک اسی واپس نہیں لینا اونی دیر تک کپڑے کالے سوگ دے میں پہنے نے، کپڑے بھی کالے رکھاں گا، اور کہنے لگا کہ پردے بھی اونی دیر تک کالے رکھاں گا جنی دیر تک اسی مسلمانہ کو اپنا علاقہ نہیں لے لواں گے۔ حضرت حشام حسب ہے فرماندے نے تو علاقہ واپس لین دیاں پیا کرنا ہے، ایک ویلا آنا جتے تو بیٹھا ہے تے بھی حکومتاں ساڈیاں ہی ہونیاں نے۔ سبحان اللہ سبحان اللہ۔ آندا وہ تسی نہیں ہونا، گورنر کی آندا تسی، آندا دس کیویں گورنر پڑھیا لکھیا تے ہوندا نا، آندا میں اپنی مذہبی کتاباں دے اندر پڑھیا جنہ ایتھے یمن دے اُتے حکومتاں کرنیاں نے انہاں دے دن گھوڑیاں تے سواری تے راتاں مسلیاں تے، دن جہاد کر دیاں راتاں اللہ دے اگے عبادت کر دیاں گزر دیاں نے۔ حضرت شام فرماندے نے او اسی ہوئیاں، او بولو اللہ نے خوبیاں بیان کی تھیاں نے۔ تے شام فرماندے نے میرا دل کردہ میں اسلحہ چیک کراں، کی کراں؟ ہتھیار چیک کراں، تے پڑھ دے نے لا الہ الا اللہ واللہ اکبر۔ کی پڑھیا؟ لا الہ الا اللہ واللہ اکبر۔ گورنر ہاؤس دیاں دیواراں انج کمب گئیاں جی میں زلزلہ آ رہا ہے۔ سیرت نگاراں تاریخ والیاں لکھیا پہلے تے گورنر دا لباس کالا سی، پھر دا منہ بھی کالا ہو گیا۔ آندا ہون نہ پڑے ہو جی ہون تے نال آندا جدوں تسی مدینے چ پڑھدے ہو ادوں بھی انج ہی ہوندا ہے، مدینہ بھی کمبدا ہے۔ آندے نے نانا اے اوہی کمبدا ہے جتھے کفر ہووے، لا الہ الا اللہ دا اصلہ انہوں ہلا کے رکھ دیندا ہے۔
میرے بھائیو انیاں جرتاں انیاں ہمتاں حضرت حشام کیوں آئیاں؟ اللہ فرماندے نے کہ اللہ فرماندے نے الذین امکناہم فی الارض اقاموا الصلاۃ، جدو اسی انہاں نو کوئی حکومت دے دینے تے نماز نو پڑھ دینے تے نماز دا قانون نافذ کر دینے، جدو نماز پڑھن والے حکمران ہون گے، ساڈا انتخاب نمازی لوگ ہون گے، پھر اللہ ملک پاکستان نو بھی ایسیاں عزتاں دین گے، اللہ ملک پاکستان دے باسیاں نو بھی ایسیاں عزتاں دے نال سرفراز فرما دین گے۔ فرمایا وآتوا الزکاۃ، زکات نو ادا کرنے والے ہون گے۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دا دور حکومت آیا، کچھ لوگوں نے زکات دین تو انکار کر دیتا، حضرت ابو بکر صدیق نے انہاں دے خلاف جہاد دا اعلان کر دیتا، فرماندے نے کہ زکات ایک کسے جانور دے دینا تے دور دے بات ہے، اگر کسے دی زکات جانور دے جڑے جانور دی زکات بندی ہوئے، اگر او دی کوئی رسی بھی روکے گا میں او دے نال بھی قتال کراں گا۔ زکات دا نظام نافذ کرنے والا ہوئے، آپ نے ٹھڈ چ پان والا، لٹن والا، چور ڈاکو منتخب کرنا۔ پاویں چلو جناب ساڈا جڑا نا کینڈیڈیٹ نیک آدمی، پر اے ویکھیو جے کہ وہ اگر نیک ہے تو کسی چور نو تے نہیں اگے دین والا، وہ کہدا نیک ہے کہ جڑا اگے کسی چور دا حامی ہے اور کسی چور نو ساڈے تے لیا کے مسلط کر دے۔ وآتوا الزکاۃ، زکات نو ادا کرنے والا ہوئے۔ اگے فرمایا وَأَمَرُوا بِالْمَعْرُوفِ، خود بھی چنگا ہوئے تے چنگے کماں دا حکم کرنے والا ہوئے۔ وَنَهَوْا عَنِ الْمُنْكَرِ، برے کماں تو آپ بھی نفرت کرنے والا ہوئے تے برے کماں تو روکن والا بھی ہوئے۔ کسے چور دا سفارشی بن کے ٹھانے نہ جائے، کسے ڈاکو دا سفارشی بن کے ٹھانے نہ جائے، او دا ساتھی نہ بنے۔ فرمایا جدو ایسے حکمران ہون گے پھر میں ملکان دے اتے برکتاں نازل کر دیواں گا۔ دعائے جو سنیا سنایا اللہ سمجھ کے عمل دی توفیق عطا فرمائے۔ آخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔